جڑا بندہ زندگی دے اندر لجپال آقا نے فرمایا، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حضرت ابو ہریرہ راوی نے اس حدیث پاک دے کہ لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جو بندہ اپنی زندگی دے اندر ایک واری کسے بندے دی چغلی کردا ہے، کسے بندے دی غیبت کردا ہے، کسے بندے دا عیب بیان کردا ہے، اللہ تبارک و تعالی اس بندے تے 10 عذاب نازل فرماتا۔ کتنے عذاب؟ سارے بولو ذرا۔ 10 عذاب اس بندے تے نازل ہوندے نے جیڑا اپنی ساری زندگی وچ ایک واری کسے دی چغلی کرے تے جنہیں ساری زندگی چغلیاں کردیاں لنگائی ہوئے۔ وہ 10 عذاب کی نے؟ اللہ تبارک و تعالی اس بندے کو لو اپنی رحمت نو دور ہٹا دینا، یہ پہلا عذاب۔ دوسرا، اس بندے نو فرشتیاں دی صحبت نصیب نہیں ہوندی۔ تیسرا عذاب، موت دے وقت اس بندے دی روح نو شدید تکلیف دیتی جائے گی۔ جدو اس بندے دے مرن دا ٹائم آئے گا، مرن دے وقت اس بندے دی روح نو شدید تکلیف پہنچائی جائے گی، اور او بندہ چوتھا عذاب کہ او بندہ دوزخ دے قریب ہو جائے گا۔ اور پنجواں عذاب اے وے کہ اس بندے نو جنت تو دور کر دیتا جائے گا۔ اور چھواں عذاب دے واسطے اے وے کہ اس بندے دی قبر دے اندر شدید عذاب دیتا جائے گا۔ اور ستواں اس بندے دا جڑا عذاب ہے اللہ تعالیٰ دی طرف اس بندے دے اتے او اے وے کہ اس بندے دے عمل نو ضائع کر دیتا جائے گا۔ اور اٹھواں عذاب کہ اس بندے دے چغل خوری دی وجہ دے نال میرے تے تیرے لجپال آقا علیہ الصلوۃ والسلام دی روح نو بھی اذیت پہنچ دیئے۔ اور نواں عذاب اللہ تبارک و تعالیٰ اس بندے تو ناراض ہو جاندہ ہے۔ اور 10واں عذاب اے وے کہ قیامت والے دن او دیاں نیکیاں جڑیاں نے انہاں نو گناہاں دے اندر تبدیل کر دیتا جائے گا، گناہاں دے اندر تبدیل کر دیتا جائے گا۔ تو اندازہ لگاؤ مسلمان بھائیو کہ کسے بندے دی چغل خوری کرنا، کسے بندے دی غیبت کرنا، او دی کنڈ دے پیچھے کتنا بڑا عذاب ہے۔ آخری بات، موسیٰ علیہ السلام دی قوم بارش نہیں ہو رہی، 3 دن ہو گئے نے بارش نہیں ہو رہی۔ کتنے دن ہو گئے نا؟ 3 دن۔ قوم آگئی موسیٰ علیہ السلام دے کو، اللہ دے نبی دعا فرماؤ اللہ بارش پا دے وے۔ موسیٰ علیہ السلام نے کیا؟ آؤ نماز استسقاء پڑھنے۔ کی پڑھنے ہیں؟ نماز استسقاء۔ آج ساڑھیاں منڈیاں نو نوجواناں نو انگریزی دے بڑے بڑے ٹف ورڈ جڑے نے نا وہ یاد نے، لیکن اگر کسی نے پوچھ لو نا کہ میہ نہیں پیندا تے کیڑی نماز پڑھنی، گھٹ ہی ہے بندیاں نو، عربی نال تعلق ہی کوئی نہیں ہے۔ مولوی جو ہے نا مسیتے، ہاں جی، اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا عرب دی زبان عربی، میری زبان عربی، قرآن دی زبان عربی، جدو تساں مرنا قبر وچ بھی عربی۔ انگلش وچ نہیں انہوں نے آ کے پوچھنا واٹ آر یو ڈوئنگ، یہ آ کے فرشتے آئے تو نہیں پوچھنا، کیوں جی آپ صاحب ہے تو نہیں انہوں نے آ کے پوچھنا جی ہو آر یو، یہ فرشتیاں سوال نہیں کرنا، انہوں نے آگے پوچھنا من ربو کا، ہمیں دس تیرا رب کی، تیرا رب کون؟ بہرحال اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ فرمایا آؤ میدان دے اندر نماز استسقاء پڑھیے۔ موسیٰ علیہ السلام نے قوم نو لیا کے میدان دے اندر ٹر گئے، ان جا کے نماز بھی پڑھیے، میہ نہیں پیا پڑھا، ملک بڑا ہے۔ آخری گل تیرا ایمان تازہ ہو جاوے ذرا محبت نال کہہ سبحان اللہ۔ اور پھر ویکھو کہ اسی لجپال آقا علیہ الصلوۃ والسلام دے امتی ہاں، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ہر گل تو سانو پہلے باخبر کر چھڈی۔ سرکار علیہ الصلوۃ والسلام نے سانو ہر گل تو پہلے باخبر کر دیتا کہ میرے غلاموں اے وی ہویا جی، اے وی ہویا جی، اے وی، تسی اس گل تو بچیا جی۔ اور یہ ترجمانی کی اعلیٰ حضرت نے۔